بسم اللہ۔ ٹک ٹاک والے سنگیو، بھراؤ، بیلیو، مترو، سجنو، مکھن دیو پیڑیو، ملائی دے ڈونڈیو، کی حال ہے تہاڈے سب دا؟ اج فیر نویں ویڈیو اور نواں پنڈ لے کے تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ میں اس وقت جس پنڈ موجود ہاں، اس پنڈ دا ناں ہے چکوڑی بھیلوال، تحصیل کھاریاں، ضلع گجرات۔ یاد رکھنا، اس پنڈ نوں چکوڑی شریف، چکوڑی بھیلوال اور چکوڑی صاحبزادیاں دی وی آکھدے نیں۔ یونین کونسل ہے۔ میں اس وقت ڈھل سامہ جی ٹی روڈ تے موجود ہاں۔ سامنے وزیر آباد، بیک سائیڈ تے سرائے عالمگیر، سجے پاسے سمرالا اور کھبے پاسے جناب چکوڑی شریف واقع ہے۔ میں جس پلی توں گزر رہیا، ایہہ اپر جہلم کینال دے اُتے واقع ہے۔ تسی جاندے ہو جیہڑی نہر ہے، ایہہ دریائے جہلم دے وچوں نکل رہی ہے۔ اس نہر دا ناں ہے اپر جہلم نہر۔ تے آؤ چکوڑی پنڈ چلنے آں، چکوڑی پنڈ دی سیر کرنے آں۔ ماشاءاللہ بڑا خوبصورت نظارہ ہے۔ ایہہ نیلے آسمان دے تھلے، کالے چٹے بدلاں دے تھلے جیہڑا تہانوں پنڈ نظر آ رہیا ہے، اس پنڈ نوں چکوڑی شریف آکھدے نیں۔ چکوڑی پنڈ دیاں بہت زیادہ لوکاں نے مینوں میسج کیتے کہ جناب ساڈے پنڈ دی وی ضرور ویڈیو بناؤ، تے میں اپنے وعدے دے مطابق حاضر ہاں۔ مینوں 101 پنڈ والے، 102 پنڈ والے، جناب بہت زیادہ پنڈاں والے میسج کردے نیں کہ جناب ساڈے پنڈ دی وی ویڈیو بناؤ۔ جناب انشاءاللہ ساریاں پنڈاں دی ویڈیو بنے دی، صرف تسی وقت دا انتظار کرو، اپنی اپنی واری تے تمام ویڈیو جیہڑی نیں اپلوڈ ہو جان کرن گیاں۔ سوہنا پنڈ تے صاحبزادگان دا پنڈ ہے، آستانہ عالیہ چکوڑی شریف اینوں آکھدے نیں۔ یاد رکھنا ہے، ضلع گجرات دے اندر ہور وی چکوڑیاں موجود نیں، چکوڑی میانی، چکوڑی بکھو، چکوڑی شیر غازی، اس طرح ہور وی چکوڑیاں موجود نیں۔ لیکن ایہہ جیہڑی چکوڑی ہے، ایہدے آلے دوالے جناب دلاں والا، ڈھل، سمرالا، بگنا اور تپسڑی واقع ہے۔ کھوتی والیا صبر کریں، ٹکر نہ کرے لائیں۔ جناب، ایہہ چکوڑی پنڈ دے وچ اسی وڑ آئے ہاں تے ایہہ منی جیہا بازار بن گیا۔ چکوڑی دی ایہہ گلی ہے جیہڑی، ایتھے ماشاءاللہ ضروریات زندگی دی سب چیزاں موجود نیں۔ ایہہ ویکھو، نائیاں دے حمام وی موجود نیں اور بیوٹی سیلون وی موجود نیں۔ جناب، عورتاں دے میک اپ دے واسطے وی ایتھے بیوٹی سیلون موجود نیں تے فرنیچر والے کارخانے وی لگے نیں تے مارٹ وی بنے ہوئے نیں تے بڑا وڈا پنڈ ہے۔ یونین کونسل چکوڑی بھیلوال ہے، اس دے انڈر 12 پنڈ آندے نیں تے 12 پنڈاں دے وچوں سب توں وڈا پنڈ ایہہ ہی ہے۔ ووٹر دی تعداد تمام پنڈاں نالوں زیادہ ہے تے ایہو ہی پنڈ فیصلہ کردا ہے کہ الیکشن دے اُتے کیہڑا بندہ ناظم بنے دا اور کیہڑا بندہ نائب ناظم بنے دا، کیونکہ اس پنڈ دے وچ ووٹرز دی تعداد بہت زیادہ ہے۔ تے اگے جناب میاں حسن صاحب the general store ہے، کریانہ سٹور ہے۔ ماشاءاللہ ضروریات زندگی دیاں تمام چیزاں ایتھوں لبھدیاں نیں۔ تے میں جس پنڈ موجود ہاں، میں اگے وی تہانوں دسیا، اینوں چکوڑی شریف آکھدے نیں۔ چکوڑی دے پردیسیو، اپنا پنڈ ویکھو تے اپنے دلاں اور اکھاں نوں ٹھنڈیاں کرو اور مینوں دعاواں دیو۔ ویڈیو چنگی لگی تے، ویڈیو چنگی لگے نا تے ویڈیو نوں شیئر وی کر دیا کرو تاکہ تمام لوکی پنڈ دی زندگی اور پنڈ دے ماحول نوں ویکھ سکن۔ ماشاءاللہ مستری تے مزدور نیں، اپنیاں دیہاڑیاں دیہوڑیاں لا رہے نیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انہاں دی جناب پسینہ خشک ہون توں پہلاں مزدوری دیا کرو۔ جس طرح تسی ویکھیا، اک مستری یا مزدور نکلے، اوہدی کنڈ پسینے نال بھجی ہے۔ آپ نے فرمایا، ایہہ پسینہ بھجن توں پہلاں انہاں دی مزدوری دیا کرو۔ میں ویکھے نیں لوکی جیہڑے جناب 2-2 سال تک انہاں مزدوراں مستریاں دی مزدوری نہیں دیندے۔ خدا دا خوف کریا کرو تے انہاں دی مزدوری دیا کرو۔ میں سجے پاسے مڑن لگا، ایتھے آستانہ عالیہ ہے، ماشاءاللہ دربار شریف ہے، جتھے سالانہ عرس منعقد کیتا جاندا ہے۔ جناب، اس عرس تے اسی بچپن توں آونے آں پئے۔ بچپن دے وچ جناب ایتھے آوی دا سی تے اک وڈا جیہا اک موم دا غبارہ لبھدا سی، اوہ لوی دا سی، کجھ جھولے لئی دے سی تے یا فیر اوہ مداری والے کولے بہہ جائی دا۔ ماشاءاللہ دربار شریف دا تسی نظارہ کر رہے ہو۔ تے اوہ میں گل کر رہیا سی جھولیاں دی تے بچپن دی۔ تے تسی سارے جاندے ہو بچپن دے وچ اوہ مداری والا اک بیٹھیا ہوندا سی، اوہدے کولے جناب کجھ سپ ہونے تے اک اوہنے انڈا پھڑیا ہونا تے انڈے دی اوہ گل کی سناندا سی، آکھدا سی اس انڈے دے وچوں اک چوچا نکلے دا تے ایہہ جیہڑا میں پٹاری والا سپ کھولن لگا، ایہہ سپ اس چوچے نوں کھائے دا۔ اسی اس انتظار دے وچ بہہ بہہ کے کہ کس ویلے انڈے چوں چوچا نکلے دا تے کس ویلے ایہہ سپ اس چوچے نوں کھائے دا۔ بہہ بہہ کے جناب اوہ دیگر ہو جانی تے نہ چوچا نکلنا تے نہ کوئی ہور۔ اوہنے اپنیاں گولیاں ویچن لگ پینیاں۔ اوہنے فیر شروع کر لینا، جی ایہہ میرے کول جیہڑی گولی ہے، ایہہ جناب گوڈے درد کردے ہون یا بہہ کے اٹھو تے سر نوں چکر آندے ہون تے اوہدا علاج۔ اوہ گولیاں ہی ویچدا رہ جاندا سی تے چوچا تے انڈا تے سپ اوتھے دے اوتھے رہ جانا۔ سجا جناب قبرستان ہے، تے جس ویلے وی تسی کسے قبرستان توں لنگھیا کرو، ایتھے فاتحہ شریف ضرور پڑھیا کرو، انہاں واسطے دعائے مغفرت کریا کرو۔ کل نوں تہاڈے واسطے وی کوئی دعائے مغفرت کر سکے۔ سامنے جیہڑا راہ جاندا ہے، ایہہ نویں چکوڑی نوں راہ جاندا ہے، کھبے ہتھ جائیے تے چکوڑی اڈے نوں راہ جاندا ہے۔ تے پچھے جناب نائی دی دکان نظر آئی تے گل مینوں اک ذہن دے وچ آ گئی۔ بادشاہ نے نائی رکھیا سی، سپیشل نائی سی، بادشاہ دی حجامت کردا سی، شیو کردا سی۔ تے اوہ نائی دے سامنے بادشاہ بہہ کے آرڈر دیندا ہوندا سی، وزیر نوں آکھدا سی، وزیراں نوں آکھدا سی، "ایہہ کر لو، کر لو، انج کر لو، کر لو۔" تے نائی نے کافی عرصہ ویکھیا تے اوہنے سوچیا کہ میں وی ایہہ تے کم کر لینا، ایڈا وڈا ایہہ تے کم کوئی نہیں ہے وزارت والا تے بادشاہت والا۔ اوہنے بادشاہ نوں آکھیا، "بادشاہ سلامت، مینوں وی کوئی وزارت دیو، میں وی جیہڑا اے وزیراں والے کم کرنے نیں، مینوں وی جاچ آ گئی اے۔" بادشاہ نے آکھیا، "کوئی گل نہیں، ہن ای تیرا ٹیسٹ لینا اے، ایڈی کیہڑی وڈی گل اے؟ تے جا ہاں توں ذرا بندرگاہ تے چکر لا کے آ تے ویکھ کے آ، کوئی جہاز آیا اے۔" اوہ جناب نائی جاندا اے، اوتھے ویکھدا اے تے آ کے دسدا اے، "جی بادشاہ سلامت، اک جہاز کھلوتا اے۔" بادشاہ آہدا، "اچھا، چل جا ویکھ کے آ، اوہدے وچ کی لدیا اے؟" اوہ فیر جاندا، پھیرا لا کے آندا ایڈی دور، تے فیر آ کے آہندا، "جناب، جہاز دے وچ فلانی شے لدی اے۔" بادشاہ اوہنوں فیر ٹوردا، آہدا، "جا ویکھ کے آ، وچ بندے کتنے بیٹھے نیں؟" اوہ جناب جس ویلے جان لگدا تے بادشاہ آہدا، "کھلو جا، جائیں نہ آئیے، ہن ویکھ ایہہ کم کنج کریدے۔" بادشاہ اپنے وزیر نوں حکم دیندا، "جا ویکھ کے آ، بندرگاہ تے کوئی جہاز تے نہیں آیا۔" وزیر جاندا اے، جس ویلے واپس آندا اے، نائی وی اوتھے کھلوتا ہوندا اے۔ وزیر آ کے دسدا، "جناب، فلانے ملک دا جہاز اے تے فلانیاں چیزاں ایہدے چ لدیاں نیں، فلانے ٹائم the کھلوتا اے تے فلانے ٹائم ایہنے واپس جانا اے تے اتنے بندے ایہدے وچ سوار نیں۔" اوہ جس ویلے تفصیل دے نال گل ساری دسدا اے نا، نائی سندا ہوندا پیا، تے بادشاہ ول نائی ویکھ کے آہندا اے، "بادشاہ سلامت، چھڈو ایہناں ساریاں گلاں نوں، دسو قلماں چھوٹیاں رکھنیاں نیں کہ وڈیاں رکھنیاں نیں؟" اوہ گل ہو گئی نا، اوہ آکھدے نیں جیہدا کم اے اوہ ای سج اے، رچھاں دے ول جیہڑا قلندر ای جاندے نیں، تے اوہ ایہہ وی طریقہ واردات ہو جاندا اے۔ تے ماشاءاللہ بڑا ای سوہنا پنڈ اے۔ اس پنڈ نے بڑے نامور کرکٹ اور والی بال دے وی کھلاڑی پیدا کیتے نیں۔ کرکٹ دے وچ اس علاقے دی جان پہچان امجد صاحب اور والی بال دے وچ جناب ظفر ممبر صاحب شوٹنگ والی بال دے بہترین تھڑ دے پلیئر ہوئے نیں۔ اللہ تعالیٰ آپ نوں سلامت رکھے۔ بڑا سوہنا پنڈ اے۔ اس پنڈ دے اندر اک ہائی سکول وی موجود اے، پرائمری سکول بچیاں دے واسطے، بچیاں دے واسطے وی موجود نیں۔ اور اس پنڈ دے اندر ماشاءاللہ مسجداں دی کافی زیادہ تعداد اے۔ اللہ تعالیٰ اس پنڈ دیاں لوکاں نوں آباد رکھے۔ تے جے ویڈیو چنگی لگی تے اگے وی شیئر کریو۔ سوہنے رب دے حوالے۔